وی کتاباں آپ دی چھپ چکیاں نیں اور کتاباں وی کوئی عام نہیں، بہت تگڑیاں کتاباں جیہڑیاں یونیورسٹی چ پڑھان واسطے ریکمنڈ ہو رہیاں نیں، اپنی یونیورسٹی پڑھان واسطے۔ اور اوہناں نے ادب دی بڑی خدمت وی کیتی اور اوہدے نال نال پنجاب دے وچ تہاڈی بھرپور تالیاں دے نال انجینئر ڈاکٹر محمد ندیم اشرف آکڑ صاحب، ذرا پرزور تالیاں وجاؤ، اوہناں نوں پتہ لگے۔ اور اوہناں دی اپنی مختصر گل توں بعد نال وی سوال وی کرو، سوالاں دے وچ ساریاں گلاں ہون گیاں انشاءاللہ۔ تسی بالکل سوال اپنے کر سکدے ہو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاء اللہ، لا قوۃ الا باللہ العلی العظیم۔ تمام معزز شرکاء، اللہ تہانوں سلامت رکھے۔ بار بار بات ہو رہی ماں بولی دی، کیونکہ وقت بہت مختصر ہے اور سردی بھی بڑھ رہی ہے۔ اللہ پاک نے قرآن کریم چ ارشاد فرمایا، ماں بولی دی میں تھوڑی جہی تشریح کردا، باقی فیر باقی تہاڈے سوال و جواب ہون گے۔ رب ارحمہما کما ربیانی صغیرا۔ دعا سکھائی اللہ پاک نے کہ اسی اللہ کول دعا کریے ماں باپ لئی کہ ساڈیا ربا، ساڈے ماں باپ تے رحم فرما، جیویں ساڈے چھوٹے ہوندے ساڈے تے اوہناں نے رحم کیتا، پرورش کیتی ساڈی۔ تو اللہ پاک نے اپنی صفت ربوبیت نال ماں باپ نوں متصف فرمایا۔ جیہڑا لفظ اللہ نے اپنی ذات لئی بولیا، اوہی لفظ اللہ پاک نے ماں باپ لئی بولیا۔ اور قرآن دی اصطلاح ہے۔ اوہ الگ بات ہے کہ اوہدی ذات حقیقت وچ ربوبیت دی مالک ہے اور انسان بحیثیت پیرنٹس، والدین، مجازی انداز نال ہے۔ بولی صرف زبان دی حد تک نہیں۔ زبان تے ساڈے منہ دے وچ گوشت دا اک لوتھڑا ہے، جیہڑا اپنی اپنی علاقے، ثقافت یا کلچر یا جس بھی جغرافیائی ونڈ دے مطابق اوہ زبان کلام کردی ہے۔ اصل زبان کوئی ہور ہے اور اوہ ہے دل دی زبان۔ اور دل دی زبان پوری کائنات ہی اکو ہی ہے۔ اوہ ساری زبان اک ہے۔ تسی، ماں بچے نوں جدوں لوری دیندی ہے تے بچہ نہ پنجابی سمجھ رہیا ہوندا، نہ سرائیکی، نہ انگریزی، نہ اردو۔ جدوں کہندی نا، "اللہ کاکا سوں جا"، ساڈی پنجابی چ لوری ہے، سرائیکی چ کوئی لولی آکھدے نیں، لولی۔ تو لوری جدوں ساڈی ماواں دیندیاں نیں تے اوہ بچہ سو جاندا ہے اور بچے دے بلکنا، اوہدا رونا، اصل آواز اوہدے رون دی ہے، اصل زبان ہے جیہڑی کہ کائنات دے ہر انسان دی مشترک ہے۔ ہاں، جیہڑی زباناں دی ونڈ ہے، ایہہ وی کوئی اج دی نہیں ہے، روز ازل دی ہے۔ اور تسی کلام پاک دے اندر جیہڑی ساڈے باپ حضرت آدم علیہ السلام دی جیہڑی فضیلت بیان کیتی گئی فرشتیاں دے اتے، وعلم آدم الاسماء کلہا، اوہ ایہہ سی نا جی، ہر چیز دے نام اللہ پاک نے سکھاتے حضرت آدم علیہ السلام نوں۔ قیامت تک دی جتنی زباناں، اوہدا مطلب کی ہے؟ قیامت تک جتنیاں زباناں، اور دنیا دے اندر کتنیاں سینکڑوں زباناں نیں، ہر زبان دے اندر، اک مثال لے لو، پانی ہے، اردو چ پانی ہے، فارسی چ آب ہے، عربی چ ماء ہے، انگریزی چ واٹر ہے، تن چار حوالے بڑے نیں۔ حضرت آدم علیہ السلام نوں اللہ پاک نے روز ازل ایہہ پانی دے جتنی زباناں چ ایہناں دا لفظ سی پانی دا، سب اوہناں نوں اللہ نے عطا فرمایا۔ اور ایہہ اسماء دا علم، اور ایہہ اسماء دا ہے نا جی، اور آپ صلی اللہ علیہ وسلم نوں اللہ پاک نے مسمیات دا علم عطا فرمایا۔ جیہدی ایہہ تشریح چونکہ الگ ہے، لیکن زبان، چونکہ میں ویسے زبان بات کر رہے ہیں، تو ساڈے باپ آدم علیہ السلام زبان دے اس حوالے نال، لیکن چونکہ خطیاں دی ونڈ ہے، لہذا اصل زبان جیہڑی اوہدی طرف آنا، اوہ دل ہے۔ اب انسان دے چونکہ جسم چ دو چیزاں اہم نیں، اک دماغ، اک دل ہے۔ اور دماغ جیہڑا ہے، ایہہ صرف کتاب جیہڑی نا اسی پڑھدے ہاں، کوئی کتاب ہے، دماغ روشن کردی، دل نہیں کردی روشن۔ دلاں دی روشنی اور دلاں دی آواز دی سماعت، تسی یقین کرنا، نہ ایہناں کناں دی محتاج ہے اور نہ اس زبان دی محتاج ہے۔ اوہدی وجہ ہے کہ میں اک مقالہ اپنے پیر و مرشد دا پیش کرنا، لیکن میں معذرت نال اردو چ پیش کراں گا کیونکہ اوہدا لطف نہیں آندا۔ آپ نے مقالات حکمت دارالاحسان دے اندر تحریر فرمایا کہ دل میں جان ہوتی ہے، دل میں جان ہوتی ہے، جان میں لا الہ الا اللہ کا جلال ہوتا ہے، جلال میں روح ہوتی ہے اور روح میں محمد رسول اللہ کا جمال ہوتا ہے۔ جمال میں پرواز ہوتی ہے اور پرواز پرندے کے پروں کی قوت پہ موقوف۔ اور اگر اقبال کے بقول وہ پرندہ طیرِ لاہوتی ہو تو پھر ہم اس کی پرواز پہ پکڑ نہیں رکھ سکتے، نہ جانے کہاں کہاں اور کس کس مقام سے اس کا گزر ہوتا ہے۔ تو یہ میں، چونکہ میں معذرت بھی چاہتا ہوں کہ میں باپ کی طرف سے سرائیکی ہوں، ماں میری پنجابی ہے، اور زندگی بھر چار پانچ یونیورسٹیوں سے پڑھا ہوں۔ انگریزی بولی ہے، انگریزی میں زیادہ محاورہ تھا، اور آندی کوئی وی نہیں۔ اور سدھی بات ہے، آندی کوئی وی نہیں۔ بس ایویں بلھے شاہ دا شعر نا، اٹ کھڑکے، دکڑ وجے، تتا ہووے چلھا، لو کردے رہو شرح ایہدی۔ یہ اصل پنجابی جو ہے نا، آپ شاہ حسین دی کافی چکو، اوہ نہیں سمجھ آندی۔ سرائیکی دے وچ تسی خواجہ غلام فرید توں علاوہ جتنے وی لوکاں نے لکھیا، بہت، بلکہ ایون خواجہ صاحب دا کلام نہیں سمجھ آندا۔ ہاں جی، اردو دے اسی بڑے باٹے کھاں پڑھدے آں اردو دے۔ علامہ اقبال دا اک شعر، غالب دا اک شعر ساڈی سمجھ توں باہر ہے۔ تو بات یہ کہ اصل جو زبان ہے، چونکہ ایہدا پہلو دوسرا بیان کر رہیا سی، شوق ہے مینوں کہ سب نے ماں بولی، ماں بولی۔ تو ماں توں اللہ دی ذات 100 گنا توں زیادہ مہربان ہے۔ اوہ صفت ربوبیت دا اظہار اللہ دی ذات نے اس بولی نال کیتا۔ اور ایہہ بولی صرف اس زبان دی حد تک نہیں، اصل بولی دل دی۔ اور دل دی بولی پوری کائنات دے پورے انساناں دی اکو ہی بولی ہے۔ قصۂ دار و وصل، بازیِ طفلانۂ دل، التجائے عالمِ سرخیِ افسانۂ دل۔ یہ ابر تھا، ابرِ رحمت تھا، کہ اشک کی بجلی یا رب، جل گئی مزرعۂ ہستی تو اگا دانۂ دل۔ اوہ پہلے ساری ہستی پھونکی جائے، فیر اس دل دی زبان، اور دل دی زبان دا اک پہچان کی ہے کہ جو بات دل سے نکلتی ہے، اللہ کی قسم، دل میں اتر جایا کرتی ہے۔ بس ایہہ ہے دل دی بولی۔ تو دیکھو، حج دے اجتماع دے اندر دنیا دے کس کس خطے دے لوک، کیسی کیسی بولی بولن والے، مگر اوتھے اک ہی بولی ہے، لبیک اللہم لبیک۔ اوہ اک ہی بولی ہے۔ درِ رسول تے جاؤ، اوتھے وی اک ہی بولی ہے۔ اور اوہ بولی کدی کدی، کیونکہ اوہدی آواز نہیں آندی، سنی نہیں جاندی۔ ہاں، یا تے کدی کدی سسکیاں نال اوہدی آواز باہر آندی ہے، یا فیر زیادہ تر ایہناں اتھرواں دے، ایہناں آنسوآں دے راہیں اوہ آواز آندی ہے۔ ہاں جی، اور رہی بات کہ اوہ سنی کیوں نہیں جاندی ایہناں کناں نال، یا اوہ بولی کیوں نہیں آندی ایہناں لباں نال، اصل ایہہ ہے کہ قرآن چ آؤندا ہے، میں تہانوں رف ریفرنس پیش کر دینا۔ الست بربکم، روحاں نوں پچھیا اللہ نے، تہاڈا رب کون ہے؟ قالوا بلیٰ، ساریاں کہیا ساڈا توں ہی رب ہے۔ چلو، اوہ تاں اگے تفصیل تے الگ کہہ رہی سی۔ ایتھے وی اس تے غور فرماؤ۔ الست بربکم، آدم علیہ السلام دی صلب چوں ساری ارواح نوں باہر کڈھ کے لائن اپ کیتا گیا۔ ڈیٹیل جائیے، بات بڑی لمبی ہے۔ چار صفاں بنائیاں گئیاں، انبیاء دیاں، صالحین دیاں، عام دیاں اور پھر پچھے کفار دیاں۔ چاراں صفاں نے کہیا، قالوا بلیٰ۔ ہر روح نے سنیا۔ ایہہ کن تاں نہیں سن کسے روح دے، نہ اودوں سن، نہ جسم وچ آ کے تے نہ جسم توں باہر جا کے، مگر سنیا۔ قرآن کہہ رہیا ہے، سنیا ہی نہیں کلا، قالوا بلیٰ، کہیا وی ہے کہ ایہہ اوہ بولی ساڈی پنجابی ہے۔ اور جس طرح، اور اس بولی دے، چلو اسی پار نہیں جاندے، پاکستان دے اندر رہ لیندے ہاں۔ میں تہانوں ایگزامپل پیش کردا، بلوچستان دی دھرتی چلے جاؤ، جام درک، مست بکری، بندہ گناہگار نوں پڑھن دا شرف حاصل ہویا تے اوہناں نوں۔ بلوچی سی ترجمہ ہی پڑھ سکے، زیادہ اس تے نہیں غور کر سکے، نہیں آندی بلوچی۔ پشتو دی سرزمین تے چلے جاؤ، حضرت عبدالرحمن بابا، خوشحال خان خٹک، دو لوکاں دے دیوان نیں میرے کول، الحمدللہ میں اسے کجھ ریسرچ ورک کیتا اوہناں تے۔ سندھ چلے جاؤ، سائیں سچل سرمست، اور دوسرا بڑا نام ہے شاہ عبداللطیف بھٹائی رحمۃ اللہ علیہ۔ ایہہ میں باقی زباناں دے حوالے دتے نیں۔ فارسی تے خیر ڈھگ لگیا پیا نا جی، نظیری نیشاپوری، عرفی شیرازی، قاآنی شیرازی، حافظ شیرازی، شیخ سعدی، میں کیونکہ بندہ ناچیز نے پی ایچ ڈی فارسی چ کیتی، اس واسطے میرا اصل فیلڈ اوہ اے۔ میں اودھر دی بات نہیں کرنا چاہندا کیونکہ میرا سب توں ویک پوائنٹ پنجابی اے، جتھے مینوں اج کیپٹن صاحب نے پھسا کے کھڑا کیتا اے۔ ہاں جی، اور بہت میں، حالانکہ الحمدللہ، کیونکہ میں انڈین یونیورسٹی دی مینوں اک بات یاد آ گئی۔ میرے نال کلاس فیلو سن میرے ہارون آباد دے، تے اوتھے جدوں اسیں گئے نا جی، ایتھے تاں پڑھے سن پنجابی، 10ویں جا کے ساڈے استاد آئے، اوہناں نے اردو بولیا، "بشیر احمد، چھڑی لے کے آؤ ذرا۔" اسیں بول ویکھیا وی ایہہ کیہڑی بولی بول رہیا اے۔ 10ویں تک پنجابی، اور پنجابی وی ایداں دی مزیدار۔ ساڈے جیہڑے انگلش دے استاد سی نا جی، اوہناں نے سانوں پریپوزیشن دے نال آئی این جی لاؤن دا جیہڑا طریقہ دسیا، پہلی فارم دے نال آئی این جی لاؤن دا، ہاں جی، اوہ سانوں اس انداز دسیا۔ اوہناں کہیا، "پتر سمجھ چھڈو فیر۔" ایہہ اوہناں دا تکیہ کلام سی کہ کین نال، کڈ نال، شیل نال، should نال، ول نال تے وڈ نال، ہتھ دی چپیڑ نال تے پیر دے ٹھڈ نال فعل دی پہلی فارم آندی جے بس۔ ایہہ ساڈی پنجابی بیسڈ لرننگ اے، جیہدے اتے اسیں پنجابی ساڈی کھڑی ہوئی اے جی۔ اور مزے دی بات اے، اسے پنجابی نوں لے کے اسیں جدوں میں انجینئرنگ یونیورسٹی لاہور میرا داخلہ ہویا اے الیکٹریکل انجینئرنگ چ، بہت سال پہلے دی گل اے، تو اسیں عادی ساں اور جاندے ہی سانوں پہلے دن ساڈے لیکچرر آئے، ماشاءاللہ اوہ اتنے، اوہ اس طرح دے سوٹڈ بوٹڈ کہ اوہ الگ ہی انگریز رہے سی۔ اسیں باہر دے ٹیچر نیں، اوہناں آندے پہلے دن کہیا، "Please listen, all the people, please listen. Nobody is allowed to talk in any other language except English." مر گیا بھئی۔ اب سارا سال اوہدا نا اسیں منہ ویکھیا بھئی اسیں سمجھیا ہی اوہنوں انگریز۔ اک سال توں بعد اوہناں نے اردو چ فقرہ بولیا، سانوں ساہ آیا سکون دا، شکر اے ایہہ بندہ تے پنجابی اے۔ بات ایہہ کہ اس ماحول دے اندر، یعنی ایہہ ساڈی پرورش ہوئی اے۔ تو کہن دا مقصد اے کہ ماں بولی جیہڑی نا، ایہہ نہیں مٹ سکدی۔ اور جس بولی چ شاہ حسین نے لکھیا اے، ٹھیک اے، صحیح کہیا فیضان بھائی نے، جس بولی چ سلطان باہو دی کافی اے۔ اور میں پہلے عرض کیتا، میرا سب توں کمزور فیلڈ پنجابی اے، لیکن میں کوشش کیتی، میں پنجابی جدوں ایم اے کیتا، اور چلو میں عرض کردا، میں کوئی ڈگریاں دے پچھے جان والا آدمی نہیں، مگر عجیب اتفاق اے کہ پتہ نہیں ڈگریاں میرے پچھے نیں کہ میں ڈگریاں دے پچھے۔ اجے تک اک گھول مچیا اے، اجے تک اگے پچھے۔ تسیں درست کہیا۔ اوہدی وجہ اے کہ مینوں صرف چٹھہ صاحب دا حکم اے، ورنہ میں ڈگریاں نوں دسنا نہیں چاہندا، لیکن چونکہ ایہناں نے مینوں سپیشلی کہیا سی۔ الیکٹریکل انجینئرنگ کرن توں بعد میں کوئی 4 سال جاب کیتی اسلام آباد، اور چھوڑ دتی اپنے کسے وجہ توں۔ تو اپنے میرے پیر و مرشد دربار عالی دارالاحسان حاضر ہوئے، فرمایا، "جاؤ تبلیغ کرو جا کے۔" تو چھوڑ تا میں سارا۔ سکول اے میرا پرائیویٹ اپنی روزی کمان لئی کھچی والے۔ تو سکول میں اوہنوں ذرا اپ گریڈ کیتا، ہائی کیتا، لیکن پڑھن دا شوق سی۔ پہلے سال ایم اے اسلامیات کیتا، اگلے سال ایم اے اردو کیتا، تیسرے سال فیر ایم اے ہسٹری کیتا۔ اک سال the gap دے پولیٹیکل سائنس کیتا، پنجواں ایم اے فارسی چ کیتا، چھٹا پاک سٹڈیز کیتا، ستواں جیہڑا سی سرائیکی چ کیتا، اور اٹھواں فیر ایتھوں اسلامیہ یونیورسٹی دے ہتھ بنھ دے کہ مہربانی، ہن کتے ہور چلے جاؤ۔ اٹھواں ایم اے فیر میرا پنجابی، جی سی یونیورسٹی فیصل آباد، ایم فل میرا فارسی ایتھوں، پی ایچ ڈی فارسی الحمدللہ ایتھوں۔ ہن میں اس ٹائم دوبارہ پی ایچ ڈی اقبالیات دا سٹوڈنٹ ہاں اس ٹائم الحمدللہ۔ تو صرف چار زباناں، سرائیکی، فارسی، پنجابی اور اردو، مینوں پڑھن دا اتفاق ہویا۔ لیکن جو میرا زیادہ مینوں شوق اے، اوہ چونکہ اردو زیادہ حاوی ہو گیا اور اردو ہی۔ تو عرض کرن دا مقصد سی کہ اصل جیہڑی بولی، اسیں بہت کجھ لکھیا، بہت کجھ پڑھیا، بہت کجھ سنیا، لیکن جو چیز عارفانہ کلام دی صورت وچ موجود اے، اوہدا فرق اے، اوہ کیوں زندہ اے کلام؟ دیکھو نا، جیہڑا سلطان صاحب دی کافی اے، "الف اللہ چنبے دی بوٹی، من وچ مرشد لائی روح"، اج وی زندہ اے۔ ایویں تسیں ہن پڑھو، ایویں لگے گا جیویں ہن ہی لکھے، تہانوں کسے نے پھڑائی پرچی دے تے۔ اوہدی وجہ اے کہ زبان جدوں کال دی ترجمان اے، اودوں شاید مٹ جائے، شاید اوہدے تے حرف آئے۔ جدوں زبان کسے حال دی ترجمان بن کے میدان آئے، اوہ نہ مٹ سکدی اے، نہ اوہنوں کوئی مٹا سکدا اے۔ اور اسے واسطے حضرت میاں محمد بخش رحمۃ اللہ علیہ، پنجاب دی گل ہو رہی سی نا جی، ناگرہ صاحب سارے دوستاں نے کیتی، بہت سوہنی گل کیتی۔ پنجاب دے اتے میرے پیر و مرشد اک فرماندے سی، "اوہ تن شیر جمے اس دھرتی نے۔" میں تاں باقی سارے سب نوں سلام۔ تن شیر جمے آ اس دھرتی نے۔ پہلا راجہ پورس، اوہ جہلم دے اتے جیہدے ہراول دستے نیں، اور ملہی جٹ سن، وی یاد رکھیں، میں تاریخ توں پیش کر دیاں۔ ملہی جٹ سن جیہڑا ہراول دستہ سی، جیہنے اوہنوں سکندر اعظم نوں ڈکیا۔ ایتھے پھٹڑ ہویا آ کے اوتھے جہلم دے پل تے، اور اوتھوں فیر ایسا زخمی ہویا کچھ۔ ہاں، راجہ پورس نوں کیوں آکھیا؟ پنجاب دی شان اس بات دے اندر موجود ہے۔ کیوں آکھیا شیر، حالانکہ ہندو سی؟ کیوں؟ اس واسطے کہ جدوں سکندر اعظم دے سامنے پھڑیا گیا نا جی، زخمی حالت وچ لے کے آندا، سکندر نے پچھیا، ہاں بھئی، کی تیرے نال سلوک کراں؟ بڑی بے نیازی نال آکھیا، میرے نال اوہ سلوک کر جیہڑا بادشاہ نوں بادشاہ نال کرنا چاہیدا۔ خیرات نہیں منگی زندگی دی، یہیں یہیں نہیں کیتی، خودداری اور غیرت دا مظاہرہ کیتا۔ فیر فرمایا، دوجا شیر اس دھرتی نے جمیا بابا گرو نانک۔ پہلا نام خدا دا، دوجا نام رسول، کلمہ پڑھو نانکا جو درگاہ پویں قبول۔ میں کوئی عالم فاضل نہیں، میں کئی ساری یونیورسٹی انگریزی پڑھدے ایہناں چ گزری ہے۔ بس اک کسے دی دعا نال اللہ نے میرا سراپا بدلیا۔ میں کسے فرقے دا، کسے نال میرا ایبسولوٹلی بالکل نہیں، لیکن اک ریئلٹی بڑی عجیب ہے۔ بہت دفعہ یونیورسٹیاں دے اندر بولن دا اتفاق ہویا اور بہت دفعہ الحمدللہ جائیدا ہے اور بہت سارے ڈپارٹمنٹ دے اندر، ہن وی یونیورسٹی اندر جا کے کچھ نہ کچھ استاد مہربان ہے، اوہ بجائے کچھ بعض اوقات مینوں کھڑا کر دیندے، آپ پڑھائیں جی۔ تو دو شلوک میں پیش کراں گا پنجابی دے گرنتھ صاحب توں، اور میرے ایتھوں بے شک فارغ ہو کے ایہدے اتے علم العادات ہے، اور علم العادات دے تحت اوہدے کر لینا۔ میں 1992 وچ کیمیکل ڈپارٹمنٹ انجینئرنگ یونیورسٹی لاہور اسی بیٹھے، اور کمپیوٹر اسی نواں نواں آیا سی، پینٹیم 1، اوہ تے کم کر رہے سی، تو اک شلوک میں پیش کیتا۔ تو اوہدے اتے فیر اوہ دوست کہن لگے، ایہہ ممکن نہیں ہے، how it is possible? میں کہیا، پاسیبل ہے نا جی، یہ کسی اسکالر نے لکھا ہوا ہے۔ تو شلوک کیا تھا؟ پہلے توحید پہ سناتا ہوں، پھر آپ کو میں رسالت پہ سناتا ہوں۔ اور اس میں کوئی وہ بات نہیں ہے کسی فرقے کی، کسی اس کے اوپر کوئی تنقید کی گل نہیں ہے گی۔ اصل بات ہے کہ نام لیو جس اچھر کا، کریو چوگنتا۔ ڈاکٹر صاحب، نام لیو جس اچھر کا، کریو چوگنتا، دو ملائیو پنج گن کریو، 20 سے دئیو بڑھا۔ جو بچے سو نو گن کریو، اس میں جو بچے سو چھ گن کریو، اس میں چھ دئیو ملا۔ یہ معنی توحید کے نانک جھٹ پٹ سمجھائے جا۔ ایہہ جواب علم العادات 66 ہوندا تے 66 اللہ دے عدد جی۔ ہن دوسرا شلوک ہے، ہن مقام نبوت ہے۔ اور ایہہ ہی بڑی بدقسمتی ہے جیہڑی قال اور حال دے درمیان چ اسی just like a pendulum we are vibrating، ادھر سے ٹولا لگیا ادھر، ادھروں ٹولا لگیا۔ اور جس بندے کو، میرے جیسے آدمی کو، ایک ککڑی دے آنڈے دے اُتے ریسرچ نہیں کر سکدا، وہ ہم بیٹھے ہوئے ہیں نبوت اور ولایت کے مقامات کو پرکھنے کے لیے۔ ہاں جی، جو ایہہ ساڈی سب توں بڑی دنیا دے اُتے بیڈ لک ہے۔ ایک غیر مسلم اسکالر، ڈنکے کی چوٹ دے تے کہہ رہے ہیں، غیر مسلم ہے گرو نانک، مسلمان تو نہیں، لیکن آپ دیکھ نبوت کے اوپر اس نے کیا کہا، کہتا ہے، نام لیو جس اچھر کا، کریو چوگنتا، دو ملائیو پنج گن کریو، 20 سے دئیو اڑا، جو بچے سو نو گن کریو، اس میں دو دئیو ملا، یہ معنی لولاک لما کے نانک دے بتلا، ہے ذات محمد حاضر ناظر ہر شے میں ہر جا۔ ایک کانسیپٹ جو شاہد اور مشہود the concept, جس دے اوپر آ کے اس وقت انفارچونیٹلی پوری امت دے اندر بحث جاری ہے، ایک غیر مسلم اسکالر ہے اور لاجیکلی ایہدے اندر پوری ڈیٹیل ہے کہ دو نال ضرب کیوں دتی، چار پنج تے تقسیم کیوں کیتا، ایہہ چیز جمع کیوں ہوئی ہے، مائنس کیوں ہوئی، اور ان دی اینڈ جواب جا کے 92 آیا۔ اور ہن فارغ ہون توں بعد لکھوا لو، ساری زندگی لگے رہو، انیشلی جیہڑی رقم پٹ کرو گے جواب 92 آئے گا، پہلے کرو گے جواب 66 آئے گا۔ اوہ توحید، ایہہ رسالت۔ اوہ توحید، ایہہ رسالت، ماشاءاللہ، دونوں ایک دوسرے سے جدا نہیں۔